कवाकिब में माने करिश्मा तो काफिर झुके आग पे बहर सजदा तो काफिर मगर मोमिनों पर कुशादा है राहें पुरस्तश करें शौक से जिसकी चाहे नबी को जो चाहे खुदा कर दिखाए और नबियों का वलियों का रुतबा नबी से बढ़ाए शहीदों से जा जा के मांगे दुआएं कब्रों पे दिन रात नजरें चढ़ाए न तौहीद में कुछ खलल इससे आए न ईमान बिगड़े न इस्लाम जाए। शिरक काम हो गया है। अल्लाह जुल जलाल दी कसमें जे जनाब यहूदी कहन वकालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह व शर्रल उमूर मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालतिन व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा अन्फ़अना बिमा अल्लमतना व अल्लिमना मा यंफ़अुना व ज़िदना इल्मा। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मन व फ़हमा। रब्बि अऊज़ु बिका मिन हमज़ातिश शयातीन व अऊज़ु बिका रब्बि अन यहज़ुरून। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नस्साअता आतियतुन उकादु उख्फीहा लितुज्ज़ा कुल्लु नफ्सिन बिमा तस्आ।
اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعالیٰ درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جو آیا مبارکہ میں شروع اندر تلاوت کیتی ہے، اللہ رب رحمان ذوالجلال والاکرام نے او دے اندر اس بات دا تذکرہ فرمایا ان الساعۃ آتیۃ، قیامت بالکل آن والی ہے، اکاد اخفیہا، میں انہوں چھپا کے رکھے ہے کہ کس ویلے آنی، تاکہ ہر بندہ اپنے مطابق عمل کرے اور پھر قیامت نو میں انہوں او دی جزا اور سزا دیا۔ جیسا کہ قرآن مجید اندر سورۃ الفاتحہ اندر اللہ نے فرمایا مالکی یوم الدین، او رب بدلے دے دن دا مالک ہے۔ کیڑے دن دا؟ بدلے دے دن دا مالک۔ جدوں انصاف دا ٹائم ہوئے نا، اوتھے جج جیڑا ہے وہ انصاف والا اور طاقت والا ہوئے، پھر انصاف ڈنڈی وجدی نہیں وج۔ دو چیزاں رب نے چھپائیاں نے، انج تے بے شمار چیزاں نے جڑیاں سانو اندازہ ہی نہیں۔ دو چیزاں چھپائیاں نے، انہاں دا مقصد یہ وے کہ زندگی ساڈی سیدھی چلے۔ پہلی چیز موت دا علم کسے کول بولو پتہ ہوئے نا کہ میں 50 سال تے 4 مہینے 3 دنوں بعد مرنا ہے، تو آخری 3 دن بندہ سنبھال کے رکھے کہ چلو توبہ شوبہ کر لیں گے تے گلشنے اڑاؤ۔ اللہ نے علم دیتا، کوئی پتہ ہی نہیں کہ دی کیڑے ویلے موت آ جائے۔ کیوں؟ تاکہ انسان اپنا ہر لمحہ آخری سمجھ کے رب کو لو ڈر کے گزارے۔ انج دے لوگ بھی ویکھے نے، برات آئی ہے، نکاح ہو گیا، بچی دے کول جا کے بچے نو بٹھایا، دودھ پلان لگے نے، گلاس اجے ہاتھ وچ پھڑے ہے تے موت دا پیغام آ گیا۔ ہن اندازہ سی کسے نو؟ یہو جہا منظر بھی ویکھیا ہے۔ میں کل ایک ویڈیو ویکھدا پیا سا، ایک بندہ ہسدا کھیڈدا حجام دی دکان تے آیا، کٹنگ کرائی ہے یا نہیں کرائی مینوں یہ اندازہ نہیں، وہ ہلکا پھلکا مالش ٹائپ، وہ ہڈاں جوڑاں دے انہیں کٹیا کٹیا ہے۔ تسی اکثر دیکھیا ہوئے گا وہ انج پھڑ کے جھٹکا لواندے نے، کدی اینو کدی اینو۔ ایک جھٹکا لگا ہے تے شاید کوئی گردن دا موہرا ہل گیا ہے، دوجا جھٹکا لگا ہے تے سائیڈ آکڑ گئی ہے اور ایک ادھے منٹ جان نکل گئی۔ اندازہ ہی نہیں کہ یہ موت دی سیٹ ہے جتھے آ کے بہ گیا، یہ تو بعد یہ تو اٹھنا نصیب نہیں ہونا۔ انج بھی ویکھیا ہے کہ خوشی دے نال سفر جاری ہے، ہلا گلا مچ رہا ہے، گانے لگے نے، انجوائمنٹ ہو رہا ہے، اندازہ ہی نہیں کہ اگلے لمحے گڈی جڑی ہے وہ ٹکران والی ہے اور موت دا پیغام آن والا ہے۔
اس لیے میرے رب نے آخیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. ایمان والے ہو رب کو ڈردے رہو اور اس حالت وچ موت آئے کہ تسی اسلام تے ہو. موت دا پیغام اسلام تے ہوندے آئے. اور پھر نبی رحمت علیہ السلام نے فرمایا صبح ہو جائے شام دا انتظار او بولو نہیں کرنا. شام ہو جائے صبح دا انتظار نہیں کرنا. تو نہیں جاندا انکا لا تدری مسمک غدا, تینوں اندازہ ہی نہیں کل تیرا نام کی ہوئے گا. لوگ مولانا صاحب, حاجی صاحب, ملک صاحب, شیخ صاحب, رانا صاحب, میاں صاحب, جٹ جی, تور صاحب یہ کہیں گے یا کہیں گے کہ میت نوا لیا جائے, میت تیار ہے, جنازہ تیار ہے. کدی کسی آکھیا حاجی صاحب نہ آ رہے نے, حاجی صاحب نو نوا رہے ہو, مولانا صاحب نو نوا لیا ہے. کی آندے نے میت نو غسل دے لیا جے, میت نو کفن پا دیتا جے. میت پھٹے تے پا دیتی ہے, میت جا رہی ہے, جنازہ جا رہا ہے, کوئی نام لیندا بولو نہیں لیندا. کعبے دے رب دی قسمیں اللہ ذوالجلال نے مخفی اس کر کے رکھے ہے کہ انسان ہر لمحہ آخری سمجھ کے گزارے. دعا کریا کر اللہ زندگی اسلام تے موت ایمان تے نصیب فرمائے. اور اسی طرح قیامت دا علم پتا ہوئے قیامت فلاں ڈیٹ فلاں تاریخ او دے تو پہلے پہلے موت بندہ اپنے انداز. فرمایا میں نہیں دسیا قیامت کدوں آئے گی تاکہ لوگ اپنی مرضی دے مطابق چلن. اور پھر میں رستہ دیتا ہے انا ہدیناہ السبیل, ادا سادہ ترجمہ اے وے میں آدم نو بھیجیا ہے. ادا انا ہدیناہ السبیل میں نو پیغمبر نو بھیجیا, ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب علیہم السلام, داؤد و سلیمان, زکریا تے یحییٰ اور سیدنا عیسیٰ علیہم السلام, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھیجیا. میں تورات و انجیل و زبور و قرآن صحائف ابراہیم و موسیٰ انا ہدیناہ السبیل سیدھے رستے تے پان والے علماء, انبیاء, اتقیاء, صلحاء اور کتاباں تے نصاب بھیجے نے. ہن تیری مرضی ہے اما شاکرم و اما کفورا. تو سیدھا چلنا ہے تے تد بھی تیری مرضی ہے, تو من مانی کرنی ہے تے تد بھی تیری مرضی ہے. وہ تیرے ہاتھ وچ اختیار ہے, لیکن یاد رکھی مالک یوم الدین او رب ان اللہ کانا علیکم رقیبا, جن نے تیرا ایک ایک عمل اپنے اکھاں نال ویکھے ہے. ماں کانا ربو کا نسیہ, تیرا رب بھولدا نہیں, انہیں ہر عمل دی جزا تے سزا دے ایک دن مقرر کیتا ہے. اور جس دن میرے رب نے کہنا ہے این الملک این الجبارون, اور کتھے نے دنیا دے بادشاہ, کتھے نے دنیا دے وزیر, کتھے نے دنیا دے وڈیرے, کتھے نے دنیا دے چودھری, کتھے نے دنیا دے جناب جنہ دی توتی بول دی سی, جنہ دا جناب سپیکر چل دا سی. آؤ کتھے نے جابر جنہ دا آرڈر چل دا سی, کتھے نے جدو کوئی جواب نہیں آئے گا ان الملک, اللہ فرمائے گا میں بادشاہ ہوں. بادشاہ کون ہے؟ اونچی بولو جی اندازہ ہو جائے اپنی زبان کنٹرول وچ رکھی جائے, اندازہ ہو جائے ظلم کرن تو پہلے سوچ بادشاہ کون ہے. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. او بادشاہی نہیں, بادشاہیاں ونڈدا بھی ہے, بادشاہیاں
کھوندا بھی ہے او دے کول سارے اختیار نے عزت تے ذلت دا مالک ہے اس کر کے او دے سامنے کھڑے ہون تو پہلے اپنا آپ ٹھیک کر لو او دی قیامت تو پہلے اپنا آپ بچا لے نیکی دے رستے تے آ جا آ تینوں قیامت دیاں نشانیاں دے حوالے نال چند دے خطبات سن لے نے اور بے شمار انشاءاللہ خطبات تیری نظر کراں گا کتاب و سنت دے نور نال منور ہون گے اللہ کو دعا کر لئیے دعا دی قبولیت دیاں کڑیاں نے مالکہ تیرے گھر دے اللہ فقیر آ گئے نے تیرے گھر دے منگتے آ گئے نے اللہ تیرے گھر دے سوالی آ گئے نے تے اول وقت تیرے گھر آ کے بہ گئے نے اللہ انہاں ساریاں دا آنا قبول فرما اللہ جی میں ایتھے جمع نے حرم دے جمعے انہاں نو اول وقت دے نصیب فرما مسجد نبوی دے جمعے نصیب فرما دے مالکہ تیرے اگے مشکل کوئی نہیں بے اولاد دیاں نورینہ اولاد عطا فرما دے اللہ اولاد والیاں دیاں اولاداں اکھاں دی ٹھنڈک بنا دے دل دا سکون بنا دے مالکہ نمازی بنا دے مالکہ شب زندہ دار بنا دے مالکہ تیرا تینو تیرا واسطہ ہی اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کری اللہ تیاں پتاں دے سکھ نصیب فرما کشمیر فلسطین چچنیاں دے اللہ مسلمانہ دی مدد فرما مسلمانہ اندر اللہ ایمان دی قوت جہاد تا جذبہ اور مالکہ مسلمانہ نو اسلام دی غیرت نصیب فرما دے آؤ لوگو میں قرآن پاک پڑھا اور میں قیامت دیا نشانیاں دے حوالے نال چند ایک باتاں کرا آؤ قرآن کی آندے قیامت دے متعلق رب العالمین نے کی فرمایا اللہ فرمان دے نے ان الساعۃ آتیتن ہائے ہائے میں پچھلی آیت پڑھا یہ تو اپنی گال شروع کر رہا اللہ ذوالجلال نے نا اپنے نبی موسیٰ علیہ السلام اے میں قرآن دی چڑھی لان لگا یہ دا تعلق میرے مضمون نہ نہیں لیکن دسنا چاہنا کتھے قیامت دا تذکرہ کیتا موسیٰ نبی شعیب نبی دے کروں شادی کر کے آ رہے نے رستے دے اندر رستہ بھول گیا نے تے دور اگ بلن ڈئی ہے بیگم نو آندے نے میں اگ لے آواں ایتھے بیٹھ یا اگ والیاں کو رستہ پوچھ کے آواں اسی جانا کدھر ہے اللہ اللہ یہ سارے منظر دا نقشہ رب العالمین نے ہند کھچے ہے یہ سارے جناب واقعے دا نقشہ رب دا قرآن بنیا نبی موسیٰ گیا نے رب نے آوازہ ماریاں فرمایا میرے موسیٰ جتی لا دے پاک وادی ہے تیرا رب گل کر رہا لین تے آ جا رب دی کال آ گئی ہے اور اس پہلی کال دے اندر رب نے کنہ چیزاں دا ذکر کیتا ہے جو قرآن پاک سننا اللہ فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد گونج نہیں پئی گج کے وج کے اور جناب جذبے نہ محبت نہ غیرت ایمانی نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آیت را قرآن پاک میرے پیغمبر تے نازل ہو رہا اللہ فرمان دینے وَحَلْ أَتَاكَ حَدِيثُ مُوسَىٰ إِذْ رَأَىٰ نَارًا فَقَالَ لِأَهْلِهِمْ كُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا لَعَلِّي آتِيكُم مِّنْهَا بِقَبَسٍ او اجد علی النار ہدا فلما آتا نودی یا موسیٰ انی انا ربک انی انا ربک فخلعنا علیک انکا بالواد المقدس طوى وانا اخترتک فاستمع لما یوحى اننی انا اللہ اننی انا اللہ اننی انا اللہ واہ واہ سبحان اللہ ایتھے کسے نو کال آئے نا وہ کال چک دے کہے جی میں فلانا ایم پی اے گل کر رہا بندے دے پیر زمین تے نہیں لگ مینوں ایم پی اے دی کال میں فلانا ایم این اے گل کر رہا میں فلانا وزیر گل کر رہا میں فلانا چودھری نمبردار ڈیرے دار
فلانا بیوروکریٹ، فلانا میں جناب ڈی سی، فلانا میں جناب آئی جی گل پہ کرنا وا، میں وزیر اعلیٰ گل، وزیر اعظم گل کردا۔ اور سبحان اللہ، موسیٰ تیرے مقدر دے صدقے جنوں کال ڈائریکٹ عرش والا رب کر تے کال کر کے آندا موسیٰ میں اللہ گل کر رہا ہوں۔ یار سبحان اللہ، سبحان اللہ۔ رب دی کال رب نہ کرنا چاہتے ہو؟ اونچی تے بولو، اوے گج کے بولو، رب نہ کال ملانا چاہتے ہو؟ دل کرتا ہے رب تہاڈے نال گل کرے، تسی رب نال گل کرو۔ رب نے نا اگلی آیت اسی آیت وچ دس دیتا ہے موسیٰ میں اللہ گل کر رہا ہاں تے جنہیں میرے نال گل کرنی ہوئے طریقہ میں اگے دسن لگا۔ اے قرآن سن لے، آواز آندی ہے اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ اللہ اللہ پہلی کال رب العالمین دی سیدنا جناب موسیٰ کلیم علیہ السلام نو فرمایا میرے موسیٰ میں رب گل کر رہا، تیرا اللہ گل کردا پیا، میرے علاوہ معبود کوئی نہیں، میرے علاوہ داتا کوئی نہیں، میرے علاوہ گنج بخش کوئی نہیں، میرے علاوہ مشکل کشا کوئی نہیں، میرے علاوہ حاجت روا کوئی نہیں۔ اے موسیٰ میرا تعارف سن لے، میرے علاوہ بگڑی بنان والا کوئی نہیں، میرے علاوہ اولاداں دین والا کوئی نہیں، میرے علاوہ صحتاں دین والا کوئی نہیں، میرے علاوہ بیماریاں تے شفاواں دین والا کوئی نہیں، میرے علاوہ تنگیاں نو آسانیاں اندر بدلن والا کوئی نہیں، میرے علاوہ زندگی تے موت دا مالک کوئی نہیں۔ اننی انا اللہ لا الہ الا انا۔ اے میرے موسیٰ میں کلہ ہی بگڑی بنان والا، کلہ ہی داتا دستگیرہ، کلہ ہی غوث آدم، کلہ ہی گنج بخشاں تے کلہ ہی رنج بخشاں، کلہ ہی جناب میں خزانے دا مالکا۔ اے میرے موسیٰ میں کلہ ہی جناب سارا نظام چلان والا ہوں۔ اللہ اللہ تے موسیٰ جی میری کال تینوں آ گئی ہے تے اگلی گل ہے جڑا مینوں کال کرنا چاہتا ہے، جڑا دل کرتا ہے میں رب نہ گل کراں، آقیم الصلاۃ لذکری۔ اور جنہوں میری یاد آئے میرے ذکر لی نماز پڑھیا کرے۔ تے اگلی گل میرے موسیٰ میں دسنا چاہنا ہوا سارا کچھ دس کے ان الساعۃ آتیۃ ان الساعۃ آتیۃ اکاد اخفیہا لتجزا کل نفس بما تسعی۔ قیامت آن والی ہے لیکن او دا علم میں کسے نو دتا کوئی نہیں۔ قیامت آن والی ہے وہ دے آن نو میں رب نے چھپا کے رکھے آئے۔ قیامت آن والی ہے وہ دے آن دا دیارہ میں اپنے علم دے اندر رکھے آئے۔ قیامت آن والی ہے وہ دا کسے ولی پیغمبر کسے امام کسے بزرگ نو دسیا کوئی نہیں تاکہ لوگ کی عمل کرتے میں انہوں نے قیامت نو جزا تے سزا دیاں گا۔ آؤ لوگوں قیامت آن والی ہے اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چند قیامت دیاں نشانیاں بیان کیتیاں نے۔ اللہ اللہ میں بیان کردا آ رہا ہوں تے اگلی نشانی کیڑی ہے جڑیاں پہلیاں تسی سن چکے ہو او دے تو اگے چلو۔ آمینہ دے لال نے فرمایا، آقا فرماندے نے قیامت تو آن تو پہلے سیدنا ابو ہریرہ روایت دے راوی نے قال قال رسول اللہ اذا سیئتت الامانۃ فانتظر الساعۃ قال کیف اذا طوع قال یا رسول اللہ قال اذا اسند الامر الى غیر اہلہ فانتظر الساعۃ۔ آمینہ دے لال نے فرمایا قیامت دے قریب حکمران او ہون گے جڑے حکمرانی دے اہل ہی کوئی نہیں، مسلمان انہاں نو چن لین گے جنہاں نو حکمرانی کرن دا چاچی کوئی نہیں،
مسلمان انہاں دے پیچھے نعرے مارن گے جے رب دے جناب نزدیک حکمرانی دے لے کی کوئی نہیں. آؤ لوگو تیرے میرے ملک دے اندر پنجاب دی سربراہ آج کل مریم نواز ہے. اللہ پاک دی قسم میرے پیغمبر نے فرمایا وہ جس ملک دی جس صوبے دی جس ضلع دی امارت عورت دے کول ہوئے گی سمجھ لو صوبہ ڈوبدا جائے گا, سمجھ لو ملک ڈوبدا جائے گا. وہ کدی فلاح نہیں پا سکتے, کدی کامیابیاں دی سیڑھی نہیں جے چڑھ سکتے, کدی کامیابی دا زینہ نہیں جے چڑھ سکتے. آؤ مسلک اہل حدیث دا جناب للکارا اے وے, ساڈا جناب مشن اے وے, اور ساڈی دعوت اے وے, اور ساڈا منشور تے دستور اے وے. اسی مطالبہ کرنے آ تواڈے کولوں وی اُتے وی ارباب اختیار کولوں سانو عورت دی حکمرانی منظور, اور بولو نہیں منظور. اور بندہ حکمران ہوئے بندیاں جو بے کوئی چار گلاں کرے او دے بعد بیوروکریسی عورتاں دے حق دے اندر. میں پچھلے دن ایک ڈی سی شاید یا اے سی سی لڑکی سی اور مسجد دے اندر صرف وردی پائی ہے, دوپٹہ کتے لینا ہے انہاں, سر تے ٹوپی پائی ہے یا نہیں اے مینوں یاد نہیں, مصلے تے بیٹھی لوکاں دے مسئلے سن دے. اذا اسند الامر الى غیر اہلہ, نااہل ذمہ دار بن جائیں گے فانتظر الساعہ, سمجھ لو قیامت. اللہ سی بریو ذمہ وا, ساڈا مریم نواز دی حکومت نہ تعلق. اسی بے نظیر نو اس کر کے ریجیکٹ کیتا سی, پاویں پٹو دا منشور جو بھی سی, پاویں غریباں دے حق کے سی, امیراں دے حق کے سی, اسی بے نظیر نو قبول کیتا. اوچی بولو, اسی مریم نواز بھی قبول نہیں کرتے. یہ مالک آزمائش ہے, اللہ اس ازمائش تو سانو باہر کر دے. اللہ کو چنگا حکمران عطا فرما دے. آئیے ذرا غور کرنا اگلی بار. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم, آقا پاک نے فرمایا شرک عام ہو جائے گا. شرک, اوچی بولو. اللہ ذوالجلال دی قسمیں کدی غور تے کرنا. میں حدیث پڑھ کے ذرا تشریح اندر جانا چاہنا. ان عائشہ رضی اللہ تعالی عنہ قالت سمعت رسول اللہ یقول لا يذهب الليل والنهار حتى تعبد اللات والعزى فقلت يا رسول الله ان كنت لأظن حين انزل الله هو الذي ارسل رسوله بالحق هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون ان ذلك تام. قال انها سيكون من ذلك ما شاء الله. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرما دے نے شرک عام ہو جائے گا. جویں حبل تے لات تے عزا دی, جویں لات تے عزا دی پوجا کیتی جاندی ہے, لوگ جا کے ایویں غیراں دے اگے سجدے کریا کرن گے, ایویں جناب رب دے علاوہ غیر اللہ دے کولوں منگیا کرن گے, رب دے علاوہ جناب لوکاں کولوں دعاواں تے منتاں منگیا کرن گے, رب دے علاوہ انج جا کے جھکیا کرن گے. وہ جا تیرا کیڑا محلہ ایسا ہے, اور تیرے شہر اندر کیڑا گاؤں ایسا ہے, اور تیرے اس ملک دے اندر کیڑا شہر ایسا ہے, تیرے اس جناب ملک دے اندر کیڑا صوبہ ایسا ہے, وہ جدے اندر دربار کوئی نہیں, جدے اندر جناب پتاں دی پوجا کوئی نہیں, جدے اندر حجران تے سجران دی پوجا کوئی نہیں, جدے اندر قبر دی پوجا کوئی نہیں, جدے اندر قبر تے چڑھاوا کوئی نہیں, جدے اندر قبر تو جا کے منتاں کوئی نہیں,
جدے اندر قبر تو جا کے جناب نیازاں کوئی نہیں، قبر تے جا کے اولاداں نہیں منگ دے، یا غوث پاک اج کرم کرو، اج کرم کمان دا۔ یہ غوث پاک نو آپ دس دے نے بھی ٹائم ہو گیا، تو ستا ہے کی دس دے نے؟ غوث پاک کرم کر دو، ٹائم ہو گیا ہے۔ کتنی بڑی جہالت ہے، یا غوث پاک اج کرم کرو، اج کرم کمان دا ویلا ہے، ٹائم ہو گیا۔ جی میں مینوں کوئی فون کرے حضرت جی 12:30 ہوگا، کتنے رہ گئے؟ جمعے دا ٹائم ہے۔ وہ بول دے نہیں جی یار میں کوئی ہجے دا اس گل کا کوئی جواب تو نہیں دیتا نا، وہ جملہ سن کے عجیب لگتا ہے۔ وہ جگہ جگہ قبراں دی پوجا ہے، جگہ جگہ حجراں دی پوجا ہے، وہ کدی متھا ٹیکے قبراں نو، کدی حجراں نو، کدی شجراں نو، کدی زیراں نو، کدی زبراں نو، واحد بیٹھی ہے رب وسار ایک دن مر جانا، اوے اللہ باجن غیر پکار ایتے نہیں رہنا، او جڑے تیریاں چولیاں پر دینی پھر آپ کیوں جاندے مر دینی، سب جھوٹیاں گلاں کر دینی، جھوٹیاں تے پھٹکار ایک دن مر جانا، اوے پتر دیتا ذات الہی نی، وہ تو دیندی پھریں دہائی نی، میری پیراں بوٹی لائی نی، کر کچھ عقل تے سوچ وچار ایک دن مر جانا، اللہ باجن غیر پکار ایتے نہیں رہنا۔ آؤ لوگو رب دے علاوہ جا کے قبراں دی پوجا ہے، اللہ پاک دے علاوہ جا کے اوراں دے در دے سجدے نے، اوراں دے کولوں اولاداں منگیاں جا رہیاں، اوراں دے کولوں پتر تے دھیاں دا سوال کیتا جا رہا، اوراں نو جناب مشکل کشا منیا جا رہا، اوے کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر، جھکے آگ بے بحر سجدہ تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر، جھکے آگ پہ بحر سجدہ تو کافر، مگر مومنوں پر کشادہ ہے راہیں، پرستش کریں شوق سے جس کی چاہیں، نبی کو جو چاہیں خدا کر دکھائیں، اور نبیوں کا ولیوں کا رتبہ نبی سے بڑھائیں، شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں، قبروں پہ دن رات نظریں چڑھائیں، نہ توحید میں کچھ خلل اس سے آئے، نہ ایمان بگڑے نہ اسلام جائے۔ شرک عام ہو گیا ہے، اللہ ذوالجلال دی قسمیں جے جناب یہودی کہن وقالت الیہود عزیر ابن اللہ، اگر یہودی کہنو عزیر اللہ دا بیٹا ہے، اسی انکاری ہیں، اسی جواب دینے ہیں، اے مشرک نے اہل اسلام دا عقیدہ ہے وے یہودی غلط کہہ رہے ہیں، یہ دی اندر اہل حدیث نے دیوبندی بریلوی سارے دا عقیدہ ہے وے شرک کر دے پہنے، جے عیسائی کہنو وقالت النصارى مسیح ابن اللہ، کہ عیسائی کہن عیسیٰ نبی اللہ دا پتر ہے، اسی آنے عیسائی شرک کر رہے ہیں، جے تیرا میرا جناب مسیح دا سپیکر کھلے نور من نور اللہ دیاں آوازاں، اسی آنے جناب محبت ہے، یہ محبت ہو سکتی اونچی بولو، آواز ہوندی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ عقیدے تے زور اس کر کے دینا، لوگ نمازاں بھی پڑھ دینے، اہل حدیثو
اللہ دی قسم میں بڑے بڑے نمازی مشرک ویکھے عقیدے تے میں ہر جمعے کوشش کرنا تھوڑا جہا تینوں قرآن و حدیث نہ چانن کرا میں بڑے بڑے اہل حدیث کہلانے والے بدعتاں وچ پھسے ویکھے رشتہ داریاں تو مجبور نے اپنے آپ تو مجبور نے تعلقات تو مجبور نے کڑما چاری رشتہ داری نہ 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 سارا کچھ قربان کر دیا کر توحید و سنت تے کدی آنچ نہ آن دیا کر توحید اور سنت کے بارے غیرت مند ہو جا بزرگی بزرگاں دی بے شک بجائے پر کاٹے نفع دا مالک خدا ہے امامت امامہ دی بے شک بجائے امامت امامہ دی سر متھے دے بے شک بجائے پر اطاعت دے لائق محمد مصطفیٰ ہے اے فاطمہ دا ابا نن حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رین سین دا انہیں لوڑی نہیں چھڑی اُراں پراں جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی اللہ پاک دی قسمیں میں تے ایک بہت بڑے مفتی دا خطبہ سن رہا کہندا ہے نماز دا حکم قرآن اندر بھی ہے حدیث اندر بھی ہے تے نال آندا ہے اللہ دی قسمیں نہ طریقہ پورا قرآن اندر ہے نہ طریقہ پورا حدیث اندر ہے پھر طریقہ کتوں لبے گا آندا امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نے طریقہ دسیا ہے میں کیا تیری نماز تینوں مبارک ہوئے تیری نماز تینوں مبارک ہوئے سانو ابو بکر والی نماز عزیز ہے جڑا طریقہ میرے محمد نے ابو بکر نو دسیا صلی اللہ ہو اے گونج پا دیا کرو کیوں ترلے کران دے صلی اللہ نہ انج کریا کر ٹھنڈ پہ جائے اللہ دی قسم پتہ لگے نبی دے حبدار بیٹھے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا طریقہ میرے سونے نے ابو بکر نو دسیا ہے سانو او مبارک جیڑا طریقہ امام ابو حنیفہ نے جناب بریلویاں دیوبندیاں حنفیاں نو جنو دسیا ہے اللہ دی قسم کوئی لگی لپٹی نہیں اے قرآن ہاتھے چے محبت دے نال ذوق نال شوق نال تواڈے نال پیار نہ گل پیا کرنا جے نماز حنفی پڑھنی ہے تے نسبت امام ابو حنیفہ والے جے طریقہ مصطفیٰ دا اپنانا چاہندے ہو آ تینوں میں حدیث چو اللہ دی قسم سر تو پیرا تک الحمدللہ دے الف تو اللہ اکبر دے الف تو السلام علیکم ورحمت اللہ دے ہاں تک اگر طریقہ نماز دا الفاظ نماز دے رکوع تے سجدہ قیام تے قومہ جلسہ استراحت تے تشہد حدیثی تو نہ دکھاواں اللہ دی قسم منبر پہ چڑھنا چھڑ دے کادے مفتی بنے پھر دے نے جڑی بات میں دسنا چاہنا امام کائنات جناب محمد اللہ تو آڈا نبی نہ پیار قبول فرمائے آقا پاک نے فرمایا جتنا پیار کرو گے قیامت دے نال او دے نال ہوو گے ساڈا پیار آمینہ دے لال نہ دے ساڈا پیار مکی مدنی سرکار نے اسی اللہ دی قسم یہ نہیں آندے امام ابو حنیفہ بھی ساڈا دل مند ہے کیونکہ اسی کہہ نہیں سکتے یہ صرف اللہ نو اتھارٹی ہے نبی نو اتھارٹی ہے جنتی کون ہے جہنمی کون ہے سانو امید ہے امام جنت دے جان گے اللہ کو امید ہے دعاواں نے سارے محدثین جنت دے جان گے اللہ کو امید ہے دعاواں نے سارے اولیاء سارے اتقیاء صلحاء جو جنت دے جان گے دعاواں نے امید ہے پر آمینہ دے لال جنت دے سردار ہون گے اس گل تے ایمان بھی ہے یقین بھی ہے تے پھر پیار کہدے نہ پاؤنا ہے او بولو تے صحیح قرآن پاک دی آیت آئے جے تسی کھلکھلا جاؤ تے قل ان کان آباؤکم
وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره إن والله لا يهدي القوم الفاسقين. کائنات قربان ہے میرے پیغمبر دے قدمہ پاکاں تو، کائنات قربان ہے میرے پیغمبر دے تلویاں دے نال لگن والی خاک تو، کائنات قربان ہے جتے میرے پیغمبر پھر دے رہے وہ زمین تو کائنات قربان ہے. اللہ پاک دی قسم اللہ اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. میرا رب کہندا سونیا مینوں اس شہر دی قسم ہے جس شہر دے اندر تو چلدا رہیا تے تیریاں تلیاں لگیاں نے. واہ سبحان اللہ. آؤ میں دسنا چاہنا محبت اپنی جگہ تے، پیار اپنی جگہ تے، عقیدت اپنی جگہ تے، پر عقیدہ اپنی جگہ تے. عقیدہ کی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. فرمایا شرک عام ہو جائے گا. آؤ لوگو شرک تو جان چھڑا لو. آؤ جناب توحید دے نال جڑ جاؤ تاکہ شرک جڑا کردا ہے قیامت دی نشانی ہے. اسی نہیں پڑھنا چاہندے اگے چل میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اللہ. آقا پاک علیہ السلام نو صحابہ نے پوچھیا اللہ دے نبی جی پھر قرآن پاک اندر اے جملے موجود نے او والذی ارسل رسولہ بالہدی والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. نبی جی قرآن جو تسی آ گئے ہو یہ دے بعد مشرک پٹ دے رہن تے توحید عام ہو کے رہے گی. سونیا توحید مکمل دنیا تے چھا جائے گی. میرے سونے پیغمبر نے فرمایا قال انہا سیکون من ذالک ما شاء اللہ. وہ جویں رب نے چاہنا ہونا اونجی ہے تے مشرک پٹن گے کدوں تے پٹن گے ٹھیک وہ بول دے نہیں جی ولو کرے حل مشرکون. مشرکانوں پٹنا پہ جائے گا چنگا نہیں لگے گا تو عید مشرک ہون گے تے وہ بول دے نہیں جی اوے آج بھی پٹ دے نے. توحید دا خطبہ سن کے میرے لگ دیا جیاں نو لامے دین دے نے. اور مولوی صاحب نو کو ہاتھ ہولا رکھیا کرے. میں کہ ہولا ہی ہے توڑ کے ویکھ لے. پر جتھے قرآن دی ضرب وجنی ہے نا توحید دی اللہ دی قسم بھی برمان اتھے چپ رہ نہیں سکتا. اتھے توحید دی پکار عام ہو کے رہے گی کیونکہ میرا رب کہندا ہے امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون.
اگے آمینہ دے لال نے فرمایا قیامت آن تو پہلے جناب قیامت دا انتظار کر، قیامت دے آن تو پہلے کچھ لوگ ایسے بھی ہون گے بدعتاں نو عام کر دین گے، میں کل قیامت دا دن ہوئے گا انتظر من یرد علیہ، میں انتظار کراں گا اپنے حوض تے کون کون ہوندا ہے، لوگ آ رہے ہون گے انہاں نو فرشتے ڈک لین گے، میں کہاں گا میری امت ہے، فرمایا سونیا تیری امت نہیں ہے، نہ حدیثاں جو وعدے گھاٹے کیتے ہیں، اینا نمازاں اپنیاں بنائیاں، اینا دعاواں اپنیاں بنائیاں، نیت دے الفاظ، اللہ دی قسم میں پرسوں چوتھ ویڈیو پہ سنا، اللہ پاک سید اسد مفتی محمد مناظر اسی الحمدللہ ہر فرقے دے عالم دین دا احترام کرنے، انہوں پوچھا بھی جنازے وچ سورۃ فاتحہ اے، انہوں نے کہا نبی پاک نے فرمایا ہے ثنا پڑھو پہلی تکبیر تو بعد، تے میرے نزدیک سورۃ فاتحہ تو بڑی ثنا ہے ہی کوئی نہیں، انہیں کہا سید اسد صاحب پھر تسی آندے میں بھی منہ وچ فاتحہ ہی پڑھنا، تور صاحب بول دے نہیں میں کی پڑھدا، میں بھی فاتحہ ہی پڑھنا، یا باقی قوم جلا سنا ہوگا تے لائیے، ویڈیو میرے کو موجود ہے، اے رکھیا اے بڑا کام دی شے ہے، اور کوئی نہیں جے وارو بندہ جند نمانی دا، قیامت نو لگیے تے گھٹ ملدا نہیں پانی دا، حوض ایک نظری آندا نبی حقانی دا، پتہ ہی نہیں ساکی کوثر قیمت کی لائی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ، اور نس نس آون کئی طرف تلاب دے، کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے، پر پلاوے ساکی جام شراب دے، اوے پیندے رونق چہرے تے آئی آیا ایک ٹولا چہرے چند نورانی نے، اوے مومن والی پائی پوری نشانی نے، پیسانو ہٹایا دور ملک گرمی نے، قدرت تی مولا وچ کند ٹکائی تے آقا فرماندے نے میری امت آندے ہو، آندے نے اے نہیں امت تیری احمد پیاریا، باغ رسولہ اینا تیرا اجاڑیا، نویاں رسماں کڈ کے دین نو وگاڑیا، اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمرائی چٹھی آسمانوں سرور احمد تے آئی، اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری، ان الساعۃ آتیۃ اکاد اخفیہا لتجزا کل نفس بما تسعی، اللہ کو دعا کرو اللہ پاک جو سنایا عمل دی توفیق عطا فرمائے، اللہ قیامت دیاں نشانیاں سمجھن دی تے قیامت دے دن تو پہلے اپنے آپ نو سدھیاں کرن دی، موت تو پہلے اللہ توفیق عطا فرمائے۔